حضرت موسیٰ علیہ السلام ایک عبادت گزار بندے دے قریب گزرے، عبادت پیا کردا، اللہ نو یاد پیا کردا۔ چند دنوں تو بعد جدو واپس آئے ویکھیا اسی مرن کوئی جڑا جوان سی او دے ٹکڑے ہوئے سی، درندے او دے جسم نو نوچ رہے سی جنگل دے اندر۔ موسیٰ علیہ السلام نے عرض کی مولا اے تے نمازی سی، اے تے تیری اطاعت کردا سی، اے تے فرما برداری کردا سی، اے دے تے منظر کیوں آیا، اے معاملہ کیوں بنے آئے؟ اللہ رب العالمین نے فرمایا ہے موسیٰ انہو سالنی درجہ، انہیں میرے کولو جنت دے اچھے درجے منگے نے، لیکن دے عمل ایسے نہیں سی انہاں درجیاں تک پہنچ سکے، پھر میں اے دیتے مصیبت پا چھڑیے، انہیں صبر کیتا ہے اساں انہاں درجیاں تک پہنچا چھڑیا۔ بعض اوقات مصیبت بندے دے درجات بلند کرنے واسطے آ جاندی۔ تیسری